کئی بندے ایسے ہوتے ہیں تقیہ کلام ہوتا ہے انہاں دا میں جملہ بول نہیں سکتا منبر تے نہ میں مناسب سمجھنا اے بول دینے کدے ماں دی گال کڈ کے بول دینے کدی بہناں دی گال کڈ کے بول دینے اے بول دینے تے ادھی سچی تے ادھی جھوٹی گل کر دینے اے بول دینے تے لعنت والی زبان نال بول دینے یعنی کہ لعنت ہی بندے رہندے نے اے بول دینے تے چغلیاں ہی کردے جاندے نے اے بول دینے تے لوگاں دی دلداری کردے جاندے نے اے بول دینے تے غیبتیں ہی کردے جاندے نے اے بول دینے تے ناشکری والے کلمات ہی کہندے جاندے نے اے بول دینے تے رب دی نافرمانی والے جملے کہندے جاندے نے اسی تے مار گئے نے ساڈے تے پھٹکار ہی پے گئی ہے سانوں تے رب ویندا ہی کوئی نہیں اینڈ لعنتاں پاندے رہن گے کدی کسے تے پان گے کدی کسے تے پان گے کدی اپنے آپ نوں کہن گے میں ماری جاواں تے چنگا ہے مینوں انج ہو جائے تے چنگا ہے میں اڈر جاواں تے چنگا ہے نکے نکے جملے نے پر لاہور والیو ایڈا گرفون والیو رب نوں بڑے برے لگدے نے او بندے بھی برے لگدے نے تے اسیاں زباناں بھی بڑیاں لگدیاں نے اور اللہ پاک ایسے لوگوں کو نفرت بھی کرتا ہے میں